محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم
ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. ويوم تشقق السماء بالغمام ونزل الملائكة تنزيلا. الملك يومئذ الحق للرحمن وكان يوما على الكافرين عسيرا. ويوم يعز الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا. يا ويلتى ليتني لم أتخذ فلانا خليلا. لقد أضلني عن الذكر بعد إذ جاءني وكان الشيطان للإنسان خذولا. وقال الرسول يا رب إن قوم اتخذوا هذا القرآن مهجورا. صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت دلائق ریاضت دلائق وحدت دلائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاکے. درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیہ شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے. صاحبو عزیز ساتھیو بزرگوں اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا. اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا.
اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے دے نال محبت کر کے دے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، اج دا خطبہ جمعہ دا موضوع جو تسا احباب نو پہلے ہی پتہ ہے کہ اتباع رسول صلی اللہ علیہ وسلم کیوں ضروری ہے، اور میں کوشش کراں گا قرآن و حدیث دے اندروں جڑیاں باتاں میں تسا احباب دے گوش گزار کرن لئی اخذ کیتیاں نے پوری امانت داری اور دیانت داری دے نال تسا احباب دے سامنے پیش کراں، اور ایک مسافر ہون دی حیثیت دے نال اے دعا بھی کراں گا کہ اللہ تعالی ساڈے دلاں نو بالکل پاک اور صاف اور مخلص کر کے انہاں چیزاں نو سمجھنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، دنیا دے اندر اللہ ذوالجلال نے انسان نو پیدا فرمایا تو دے پیدا کرنے دا اللہ پاک نے ایک مقصد بنایا۔ اللہ ذوالجلال نے اپنے اس بندے نو بنایا، انسان نو بنایا، جن نو بنایا، تو نال اعلان فرمایا کہ میں تینوں اپنی عبادت واسطے فرما برداری اور اطاعت گزاری واسطے بنایا۔ اگر عبادت کرے گا تو تیرے واسطے کامیابی ہے، کامرانی ہے، میری جنت تیرا انتظار کر رہی ہے، اور اگر نافرمانی کرے گا میری طرفوں قبر دے عذاب، جہنم دے عذاب، میدان محشر دے اندر سختیاں، انہاں دا تینوں سامنا کرنا پے گا۔ حضرات، بڑی سمپل جی بات ہے کہ اگر عبادت کریں گے تو جنت پاواں گے، اگر نافرمانی کریں گے تو عذاب بھگتنا پے گا۔ لیکن عبادت کرنے واسطے سانو اللہ ذوالجلال دے رستے اور صحیح طریقے دے نال اللہ دی رضا تلاش کرنے واسطے ایک ہستی دی ضرورت ہے، ایک نقشے دی ضرورت ہے، ایک طریقہ کار دی ضرورت ہے۔ جس طرح دنیا دے اندر بڑا کوئی اہم منصوبہ پاس کیتا جاندا ہے، اس منصوبے نو کئی طریقے دے نال دیکھیا جاندا ہے، او دے چاروں طرف نظر دوڑائی جاندی ہے کہ یہ منصوبہ کامیاب ہوئے گا کہ نہیں، اے دے اندر کوئی نقص باقی تو نہیں رہ جائے گا، اے دے بارے اندر لوگ سانو باتاں تے نہیں کرن گے، یا کل کسے وجہ تو سانو پریشان تے ہونا نہیں پے گا۔ حضرات، دنیا دے اندر دنیا دے منصوبیاں واسطے بندہ اتنی کوشش، اتنی تکودو اور اتنے مشورے کردہ ہے، اور انسان نے اپنے آپ نو اور اپنے رب دے تعلق نو کتنا کمزور سمجھے ہے، کتنا لاوارث سمجھے ہے کہ دے بارے اندر کدی انہیں اپنے اس منصوبے نو احتیاط دے نال دیکھیا ہی نہیں، اے دے چاروں اطراف کدی غور ہی نہیں کیتا، اے دے بارے اندر سوچو بیچار دے کو لو کم نہیں لے رہا، کہندہ جو رستے تے چلیا مینو اسے تے چلنا چاہیے، مینو ضرورت نہیں رہنمائی تلاش کرن دی، مینو ضرورت نہیں کسے رستے دے طرف اپنی کوشش اور تکودو کرنے دی۔ حضرات، اللہ پاک دی رضا ملے گی، اللہ دی طرفوں او دی رضا مندی دا سرٹیفکیٹ ادو ملے گا جدو اللہ تبارک و تعالیٰ دے دسے ہوئے طریقے دے مطابق، او دے انداز دے مطابق اسی انہوں راضی کران گے، اسی انہوں پکاران گے، اسی انہوں بلاوان گے، اسی او دی فرما برداری کران گے، اسی او دی تابعداری کران گے، او دے سامنے چکان گے، او دے سامنے سجدہ ریز ہووان گے۔ یہ ساریاں چیزاں سانو اللہ دے فرشتیاں نے نہیں آ کے دسنیاں، یہ ساریاں چیزاں دا سبق جیڑا ہے اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے
اللہ تبارک و تعالیٰ دی رہنمائی دے نال سانو دسیاں نے، اور اگر اسی اللہ دے پیغمبر علیہ السلام دی اتباع تے فرما برداری کرانگے، صحیح معنی دے اندر اسی اللہ دے تبارک و تعالیٰ دے بتائے ہوئے نقشے اور طریقے دے مطابق چل پانگے۔ حضرات غور کیجئے، دنیا دے اندر اگر کسے نو کوئی اپنا آئیڈیل بناوندا ہے، اگر کسے نو اپنے واسطے مشعل راہ بناوندا ہے تو پہلے غور کردا ہے اے دے انداز کی نے، اے دے اتوار کی نے، اے دا وقار کی ہے، اے دی شان کی ہے۔ دنیا دے لوگ ایک دوسرے نو جس طرح خطیب نو دیکھدا ہے کہ یار میں خطابت دے اندر اگاں ود جاواں، مینوں انداز بڑے خطیب دا دیکھنا پے گا، بڑے عالم دا دیکھنا پے گا، بڑے شیخ الحدیث دا دیکھنا پے گا۔ اسی طرح متقی اور زاہد آدمی تقوی دی سوچ دے اندر اپنے تو زیادہ متقی نو دیکھے گا۔ کاروباری نظر دے اندر کاروبار دے اپنے معاملات نو چلان واسطے کسے بڑے کاروباری دے انداز، طریقہ کار اور او دے ڈسپلن نو دیکھے گا۔ حضرات اسی طرح سانو دیکھنا پے گا کہ آمنہ دے لال علیہ السلام دی اسی فرما برداری کرنی ہے، اسی تابعداری کرنی ہے۔ اللہ ذوالجلال نے جس ہستی نو، جس شخصیت نو ساڑھے واسطے مشعل راہ بنایا اور ساڑھے واسطے نمونہ بنایا، او دا انداز کیے۔ آئیے غور فرمائیے، پہلے میں تھوڑا جا تعارف کراواں تاکہ دل دے اندر بات بیٹھ جائے کہ اللہ دے پیغمبر علیہ السلام دی اتبار فرما برداری دا اسی صرف اعلان ہی نہیں کر دے، اللہ دے پیغمبر دی عظمت نو ہی مننے آ۔ کئی لوگ کہندے نے اطاعت اتباع دا رٹ لایا ہویا ہے، اللہ دے پیغمبر دی شان تے عظمت نو تے مندے ہی نہیں۔ آؤ لوگو، اللہ دا قرآن جڑی بات دی رہنمائی کردا ہے، اور قرآن نے جگہ جگہ اتے آمنہ دے لال علیہ السلام دی عظمت نو بیان کیتا، اور میں کیوں گناہگار بیان نہ کرا؟ اللہ دے قرآن نے آمنہ دے لال علیہ السلام نال محبت کی تھی، اور میں گناہگار کیوں محبت نہیں کراں گا؟ رب العالمین نے قرآن دے اندر اپنے پیارے پیغمبر علیہ السلام دے تذکرے فرمائے، اور اللہ دا اپنا انداز ہے نا۔ اور لوگ ایک گل نوٹ کر کے لے جاؤ، اللہ دا قرآن حکمت دے نال پریا ہویا ہے، اللہ دا قرآن محبت دے نال پریا ہویا ہے، اللہ دا قرآن جیڑا ہے آمنہ دے لال علیہ السلام دے اخلاق دے نال پریا ہویا ہے۔ انبیاء علیہ السلام نو اللہ ذوالجلال نے بلایا تے پکاریا، کسے نو یا آدم کہہ کے بلایا، کسے نو یا موسیٰ کہہ کے بلایا، کسے نو یا عیسیٰ کہہ کے بلایا۔ اللہ دیاں مرضیاں نے جس طرح چاہے بلا لوے، لیکن میرا تے تیرا عقیدہ ایوے نا۔ اللہ ذوالجلال نے آمنہ دے لال علیہ السلام نو جتے خاتم النبیین بنایا، جتے امام الانبیاء بنایا، جتے حبیب کبریا بنایا، اوتے اللہ نے پھر محبت دی انداز بھی تبدیل فرمائے نے، اللہ نے اوتے ادب دے تقاضیاں نو بھی تبدیل فرما دیتا وے۔ رب ذوالجلال نے آمنہ دے لال علیہ السلام نو بلایا تے نام نہیں لیا۔ اللہ فرماتے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اللہ دا قرآن محبت کرے گا تے قرآن جی پر کے تیریاں اور تیرے سامنے پیش کراں گا۔ اللہ دے قرآن دے نال پیار کریا کر۔ اللہ فرما دے نے یا ایھا المدثر، اللہ نے اپنے انداز دے نال اور اپنے طریقہ کار دے نال اپنے پیغمبر نو کس طرح ادب دے لہجے دے نال پکاریا۔ اور لوگو آج دنیا دے اندر تو کہے گا اگر اللہ نام دے نال پکار لے اور پھر بھی اللہ اللہ ہی ہے، اللہ صفتان الپکار دا اے دے اندر فرق کی ہے، میں تینوں سمجھا جاواں تے بات اگے چلاواں۔ اے بات آ گئی ہے، شاید تیری سمجھ دے اندر آ جائے۔ ایک حضرت صاحب جا رہے نے، جناب حضرت مولانا منظور صاحب جا رہے یا کوئی عالم دین جا رہے ہیں، اور جدوں کو پیچھو آواز مارے گا اور منظور میری گل سنی، حضرت صاحب غصہ کر جان گے، اور یوسف میری گل سنی، حضرت صاحب غصہ کر جان گے۔ اے جناب میاں صاحب جا رہے نے، ایک کونسلر صاحب جا رہے نے، اور پیچھو کو آدھیں دا ندی
ندیم میری گل سنی ندیم صاحب دیکھن گے پیچھے دا انداز کیسا وے اے میاں صاحب نہیں کہہ سکدا اے رانا صاحب نہیں کہہ سکدا اے حاجی صاحب نہیں کہہ سکدا اے صفت دے نال جدو بندے نو پکاریا جاندا ہے اے مالدار بندہ اینو چودھری صاحب کیا جاندا ہے اے دی اندر اے دی عزت ہوندی ہے اے دی صفت دے اندر اے دا وقار ظاہر ہوندا پیا اے دی شان ظاہر ہوندی ہے پئی اے دا مقام ظاہر ہوندا پیا حافظ جی حافظ صاحب حضرت صاحب مولانا صاحب اے دی اندر اے دی صفت دے نال اینو پکاریا جا رہا ہے معلوم ہوندا ہے دنیا دے لوگ بھی اینو پسند کردے نے اے بٹ صاحب کہہ کے بلایا گیا ہے تے جناب اے دی برادری ہے لیکن اے دی اندر خوش ہوندا ہے کہ میرا فلاں برادری دے نال تعلق ہے اور کائنات دے لوگوں اللہ ذوالجلال نے آمنہ دلال علیہ السلام دیا صفتاں دے نال پکاریا تے محبت دا انداز اللہ ذوالجلال دائی تو اینا باتاں نو سمجھ لے اللہ تبارک و تعالی نے کیسیاں شاناتا فرمایا یا ایوہ المدثر کم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فہجر ولا تمنن تستغفر اللہ دا قرآن فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یؤتیک ربک فترضی ولسوف یؤتیک اور ڈسکے والے اگر تینوں دا ترجمہ آ جائے اللہ ذوالجلال دی قسمیں سارا دینی اس آیت نو پردہ جاوے حق دانی ہندہ ولسوف یؤتیک ربک فترضی ولسوف یؤتیک ربک فترضی الم یجدک یتیما فآوی رب ذوالجلال نے اپنے پیغمبر علیہ السلام نال محبتہ فرمایا اور قرآن دے اندر انداز اللہ ذوالجلال دے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک رب ذوالجلال نے اپنے قرآن دے اندر آمنہ دلال علیہ السلام دے تذکرے اپنے انداز نال فرمائے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ کتے اللہ مزمل کہہ رہے نے کملی والا آوازہ مار کے کتے یا ایوہ المدثر کہہ رہے نے اللہ صفتہ دنال بلند دینے پہ کتے چہرے دیاں قسمہ کتے زلفاں دیاں قسمہ کتے راضی کرم دے سارٹیفکیٹ اللہ ذوالجلال عطا کر دینے پہ اور کتے سینے دے بارے اندر اور کتے ورفانا لکا ذکر حق دے اعلان آسمانا تو رب ذوالجلال فرما رہے نہیں اور کتے قرآن اندہ پہ آئندہ آتیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر اللہ دے پیغمبر علیہ السلام نو راضی کرنوا سے اللہ ذوالجلال نے فرمایا غم نہ کر سونیا تینو کثیر تعدادی امت عطا کرانگا نہر کوثر عطا کر دیاں گا اللہ ذوالجلال نے شانہ عطا فرمایا وما رمیت اذ رمیت ولکن اللہ رما اور لوگوں قرآن جتھو بھی پڑھا اللہ دے پیغمبر دا اخلاق سامنے ہوندا ہے اور قرآن جتھو پڑھا اللہ دے پیغمبر دا مقام سامنے ہوندا ہے اور میں تے منی ہی قرآن نو ہے اور میں تے منی ہی پیغمبر دی حدیث نو ہے اور میں قرآن پڑھنا ویا قرآن نو سینے نہ لگانا اور ایسے قرآن دے ذریعے تینو دعوت دیاں گا ایسے قرآن دے ذریعے تینو بلاواں گا آ جا اس قرآن نو من لے اس قرآن دی اتباع کر لے جڑا قرآن پیغمبر دی عظمت بیان کردہ پیا جڑا قرآن پیغمبر علیہ السلام دی شان بیان کردہ پیا جڑا قرآن اعلان کردہ پیا یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم اور اس انداز نال پھر ترجمہ ہو جائے آیا مزمل آیا مدثر
مدثر آیا مزمل آیا مدثر تاہا آیا یاسین آیا دردی پکھیاں دا ساکی پسیاں دا بن رحمت للعالمین آیا دردی پکھیاں دا ساکی پسیاں دا بن رحمت للعالمین آیا نذیر بشیر بدر منیر آیا رب پیجیت نور مبین آیا قسم خدا دی پوچھ حسین کولو کائنات تو ود حسین آیا اچھی شان والا اچھی آن والا اچھی شان والا اچھی آن والا سانو خبریں ملی ہے پیغمبران تو دنیا والیاں دی لوگوں کی گل کرنی اور شان ود گئی اگے امبران تو حسین حب رسول دی ملے جسنو 10 کون ودے او دے نمبران تو اللہ ذوالجلال نے قرآن دی اندر اپنے پیغمبر علیہ السلام دی عظمت نو بیان فرمایا اور لوگو اللہ دے قرآن نو گواہ بنا کے کہنا وا اللہ دے پیغمبر دے نالو عظمت دی اندر بھی کوئی آلہ نہیں جے اللہ دے پیغمبر دے نالو کمال دی اندر بھی کوئی آلہ نہیں جے اللہ دے پیغمبر دے نالو جمال دی اندر بھی کوئی آلہ نہیں جے اللہ دے پیغمبر دے نالو اخلاق دے اندر بھی کوئی آلہ نہیں جے اللہ دے پیغمبر دے نالو سخاوت دے اندر بھی کوئی آلہ نہیں جے اللہ دے پیغمبر دے نالو عبادت دے اندر بھی کوئی آلہ نہیں جے اللہ دے پیغمبر دے نالو اخلاص دے اندر بھی کوئی آلہ نہیں جے اللہ دے پیغمبر دے نالو علم دے اندر کوئی ود نہیں جے اللہ دے پیغمبر دے نالو علم دے اندر کوئی ود نہیں جے اللہ دے پیغمبر دے نالو خیر خائی دے اندر کوئی ود نہیں جے اللہ دے پیغمبر دے نالو سرداری دے اندر کوئی ود نہیں جے اللہ دے پیغمبر دے نالو تابعداری دے اندر کوئی ود نہیں جے اللہ دے پیغمبر دے نالو غمخاری دے اندر ود نہیں جائے اور کائنات دے لوگوں سن لو میرا عقیدہ تے دعوائے وے اللہ ذوالجلال تو بعد اگر کسے دا مقام تے شان تے عظمت ہے آمنہ دلال علیہ السلام دا مقام ہے آمنہ دلال علیہ السلام تو ود کے اگر کسے دے اندر کمال ہے تے او کلا رب ذوالجلال تے جدو اللہ ذوالجلال نے آمنہ دلال علیہ السلام نو اتنی عظمت عطا فرمائیے اتنی شان عطا فرمائیے پھر کیوں نہ اسی اس پیغمبر دی اتباع کریے کیوں نہ اس پیغمبر دی اطاعت کریے پیغمبر شان والا بھی ہے پیغمبر حسن والا بھی ہے پیغمبر جمال والا بھی ہے پیغمبر کردار والا بھی ہے پیغمبر صداقت والا بھی ہے تے پھر کیوں اس پیغمبر دی بات نو چھوڑ کے ہیلے بہانے تلاش کریے کیوں اس پیغمبر دی سیرت نو چھوڑ کے اور غیران دے دروازے تے در تے جائیے آؤ لوگو اللہ دے قرآن نے ایسے پاسے میری تے تیری رہنمائی فرمائی فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ اور لوگو میرا پیغمبر جڑی چیز تو انو دیندہ ہے انو پکڑ لو میرا پیغمبر تو آڈے واسطے اس واسنا تے نقشہ نمونہ وے جڑا کم میرے پیغمبر نے کیتا وے وہی کم کرے گا کامیابی ہے میرے پیغمبر دی رات نو نظرہ مار لے میرے پیغمبر دی تہجد نو دیکھ لے میرے پیغمبر دی فجر نو دیکھ لے پیغمبر دی زور اثر مغرب عشاء دیکھ لے نبی دا روزہ دیکھ لے نبی پاک علیہ السلام دا حج زکات عمرہ اللہ دے پیغمبر دی غمی دے خوشی سامنے رکھ لے اللہ ذوالجلال فرما دینے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا کائنات دے لوگو میرا پیغمبر تو انو جڑیاں چیزاں دیندہ ہے جڑے تحفے دے رہے آوے اے دے اندر کسے شادی کمی نہیں دے میرے پیغمبر نے نماز دیتی ہے اے دے اندر کمی کوئی نہیں میرے پیغمبر نے جڑا قیام کیتا ہے کائنات دے لوگو اللہ دے سامنے بڑا پیارا وے اللہ ذوالجلال نے اسمان تو اس قیام نو دیکھیا تیا کیا کم اللیلہ الا قلیلہ سونیا تیرا قیام اتنا پیارا وے تیرے قیام دا انداز اتنا سونا وے تھوڑا بھی جاگ لیا کرتے منو پیارا لگنا وے اللہ دے پیغمبر علیہ السلام دی زندگی دیاں خوشیاں دیکھ لے اور خوشیاں دے اندر بھی پیغمبر علیہ السلام نے اللہ ذوالجلال دیاں نافرمانیاں نہیں کیتیاں اور میرے آقا علیہ السلام دی زندگی دے اندر نبی دے صحابہ دی وفات ہوئی نبی دی پیاری بیوی حضرت خدیجہ الکبریٰ سب کہہ دیو
رضی اللہ تعالیٰ عنہ دی وفات بھی ہوئی ہے. نبی بعد اندر جنہ دا تذکرہ کرتے رہنے لیکن میرے آقا نے جڑے کم کیتے نے اج تیرے تے میرے واسطے مسئلے راہ نجات نے. ہوئی صدقہ جاری آئی, ہوئی تیرے تے میرے واسطے ذریعہ نجاتی, ہوئی تیرے تے میرے فوج شدگان واسطے اللہ تعالیٰ دی ہاں قرب دا ذریعہ آئی. جڑا انداز میرے آقا علیہ السلام دا اسی انداز نو تو اختیار کر لے. اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے گوائیاں دیتیاں نے نا, فرمایا لوگو اگر دنیا دے اندر چاہندے ہو اسی کامیاب ہو جائیے, اللہ تعالیٰ دے نزدیک اللہ تعالیٰ دے سامنے کامران ہو جائیے. فرمایا رب ذوالجلال نے پھر ایدہ ایک معیار قائم فرما دیتا ہوئے, اس انداز دے اندر اللہ ذوالجلال ایک ضابطہ بنا دیتا ہوئے, ایک قانون بنا دیتا ہوئے. رب کائنات فرما دینے قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ. قُلْ أَطِيعُوا اللَّهَ وَالرَّسُولَ أَطِيعُوا اللَّهَ وَالرَّسُولَ فَإِن تَوَلَّوْا نہ پھر آجے نہ پیچھے ہٹ آجے اللہ دی اطاعت دے اندرو, اللہ دے رسول دی اطاعت دے اندرو. فَإِن تَوَلَّوْا اللہ فرماندے نے اگر تو پھر گیا اللہ تعالیٰ کافران المحبت نہیں کردا. اللہ تعالیٰ میرے پیغمبر دی انداز نو چھوڑ کے جڑا اپنا انداز کرے گا اور جڑے اپنے معاملات کرے گا. اور بڑی عجیب جی بات ہے, کئی دوست کہندے نے یار اتنے بڑے بڑے لوگ کر دے آئے, باپ دادا کر دے آئے, چاچیاں نے کیتا, نانکے بھی کر دے نے, پتہ سارے پاگل سارے بیوقوف نے. اینا دی بات نو میں چھڑ دیا تے کیویں چھڑ دیا, اویرہ ایک اللہ نہ کریا کر, میں تینوں محبت دی دعوت دیاں گا, پیار دی دعوت دیاں گا. یقولون ربنا انا اطعنا سادتنا وکبراءنا فازلون السبیلا ربنا وآتهم ضعفین من العذاب. اللہ دا قرآن کی اعلان کردہ پیا. رب ذوالجلال فرماندے نے قیامت دا دن ہوئے گا, اللہ دے دربار دے اندر اللہ دے سامنے کچھ لوگ ایسے آن گے جڑے کہن گے اللہ سونی اسی اس وجہ تو گمراہ ہوئے, آج اس جہنم دا بالن اسی تا بنیا, اسی اللہ دے پیغمبر دے رستے نو چھڑیا, اسی تیرے رستے نو چھڑیا اور اطاعت کر دے سا. انا اطعنا سادتنا وکبراءنا اسی اپنے وڈیریاں دی بات نو مندے رہے, اپنے سرداراں دی بات نو مندے رہے, اپنے بڑیاں دی بات نو مندے رہے. فازلون السبیلا اللہ دا واسطہ دے کے کہنا وا جدو نبی دی حدیث ہوندی ہے اپنے وڈیرے دی انداز نو پیش نہ کریا کر. جدو پیغمبر دا نقش قدم آ جاندا ہے, اللہ دے پیغمبر دی بات آ جاندی ہے, اور کائنات دے لوگوں اور بزرگاں کو لو غلطیاں ہو سکدیاں نے, اور تیرا نانا تے دادا غلط ہو سکدے نے, اور چاچے تائے تے ماپے غلط ہو سکدے نے, لیکن پیغمبر دی حدیث غلط نہیں ہو سکدی. جتے نبی پاک علیہ السلام دی بات دی مور آ جائے پھر اوتے اس بات نو تلاش نہ کریا کر. اے دے اندر میرے باپ ناراض ہون گے کہ نہیں, اے دے اندر برادری ناراض ہوئے گی کہ نہیں. جدو انہاں دی رضا واسطے تو کم کرے گا تے قیامت دا دن ہوئے گا. اللہ ذوالجلال فرماندے نے پھر اے اپنے واسطے ہی اور جنہ واسطے دنیا تے کردہ رہا. ایک سادی جی گل کرا, برا محسوس نہ کریا جے کہ کوئی بندہ فوت ہوندا ہے, او دی اولاد او دے تو بعد کل 7 40 10 وغیرہ وغیرہ کر دیں, جنہ دا ثبوت نبی پاک تو نہیں, سارے مانتے, وہ بھی مانتے نے اسی بھی ماننے ہیں, لیکن انہوں صدقہ جاریہ دا نام دے کے کیتا جاندہ ہے. ایک سادہ جا سوال جے قیامت والے دن اللہ ذوالجلال دے سامنے اللہ نے پوچھ لیا کہ تو زیادہ بہتر جاندہ سا یا میرا نبی زیادہ بہتر جاندہ سا, تینوں اصال ثواب دا زیادہ پتا سی کہ میرے پیغمبر دے صحابہ نو زیادہ پتا سی, پھر اتھے گل دا جواب نہیں آنا, پریشانی ہوئے گی. اور پھر اس مقام دیتے جنہ واسطے نہ خرچ کیتا اتھے کہے گا ربنا اے اللہ آتہم ضعفین من العذاب, اینا دے نقشے قدم تے میں چل کے گمراہ ہویا, اینا نو ڈاڈا عذاب کر. اپنے وڈیرے علی آپ کہہ رہے ہیں کہ میں اینا دی وجہ تو جہنم دا بالن بنیا تے یا اللہ اینا نو بہت عذاب کر.
اور میرے بھائیوں، میرے بزرگوں، میرے دوستوں، شاید کسی دے دل تے بات ناگوار گزرے، لیکن میں رب دا واسطہ دے کے کہنا، میں تیری امانت دے اندر خیانت نہیں کراں گا۔ میں نبی دے ممبر تے کھڑا وا، ذمہ داری نال بات کرنا وا۔ اینا چیزاں دا وجود قرآن و حدیث دے نال نہیں، اینا نو ایویں گمراہ کرن واسطے لوگاں نے صدقہ جاریہ دا نام دے کے تیری جیب نو پھولیا جا رہا وے، تیرے مال نو ٹٹولیا جا رہا وے، تینو گمراہی دے دروازے تے لے جایا جا رہا وے۔ اے چیزاں آمنہ دلال علیہ السلام دی شریعت دے اندر بالکل موجود نہیں، نبی دے صحابہ دے اندر موجود نہیں۔ آئیے ذرا غور فرمائیے، نبی پاک علیہ السلام نے ایسے بات دی طرف رہنمائی فرمائیے، اور لوگوں میں جا رہا ہوں اور لوگوں نے مخاطب کر کے فرمایا، الا ایھا الناس، اے لوگوں خبردار خبردار۔ اور جس طرح کوئی بندہ کسی بات تو ڈراندا ہے، آمنہ دلال علیہ السلام رحیم نے، کریم نے، رحمت للعالمین نے، لیکن لوگوں نے کی کہہ رہے نے، الا خبردار، او لوگو خبردار، میں تواڈے نال ایک گل کرنا چاہنا، انما انا بشر یوشک ان یاتی رسول ربی فاجیبوا، اور کائنات دے لوگو، اور میں ایک بشرا، قریب ہے کہ اللہ دی طرفوں مسلم شریف دی روایت ہے، اگر روایت نہ دکھا سکا دنیا آخرت دے اندر تیرا مجرم آ، اور اس مسلح اس ممبر تے چڑھنے دا مینوں کوئی حق نہیں۔ اگر میرے کولوں کو میرا دوست حوالہ منگے، میرے کولو حدیث دا تقاضا کرے، میں دی حدیث راہ انہوں دکھاوا مسلم دے اندروں، میرے آقا علیہ السلام نے فرمایا، اور میں بشر ہاں، قریب ہے اللہ دا پیغام لے کے آن والا میرے کول آ جائے، فاجیبو، میں دی بات نو من لواں، میں دے پیغام نو من لواں، میں اللہ دے سنانو او دے تے لبئی کہہ کے او دے نال چل پما۔ اے دی اندر ایک اشارہ پیغمبر علیہ السلام نے فرمایا، لوگ آج کہندے نے اللہ دے پیغمبر دی حدیث دے اندروں نبی پاک علیہ السلام دی وفات دا ثبوت نہیں ملدا۔ اے حدیث کتنے واضح امداد نال، اور کہے گا اے دی اندر کیڑے الفاظ ایسے تینوں مل گئے نے جنہ دے نال تو اس بات استدلال کرنا پیا۔ حضرات حدیث دے اگلے جملے تے غور فرمائیے، چند منٹ واسطے، چند لمحات واسطے اپنے دل نو میری زبان دی نوک نال جوڑیے، مسئلے حل ہو جائیں گے۔ میں تو اور تیرے کلو کچھ نہیں لین واسطے آیا، میری یہی مقصد ہے، یہی میری سوچ ہے، اور تیری تے میری دنیا اور آخرت سمر جائے۔ اور میرے بھائی، اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا، وَأَنَا تَارِكٌ فِيكُمْ ثَقَلَيْنِ، میں تواڈے اندر دو وزنی چیزاں چھوڑ کے جا رہا۔ جدوں کو چھوڑنے دی بات کردا ہے، اس ویلے او دا وجود نہیں ہوندا۔ مینوں اللہ دے پیغمبر علیہ السلام دی زندگی زندہ ہون دے نال کوئی فرق نہیں پیندا۔ اللہ دے پیغمبر علیہ السلام قیامت تک زندہ رہن، میرا کی نقصان ہے، میرے مسلک دا کی نقصان ہے، میرے اکابر دا کی نقصان ہے، لیکن ویرا تیرے تے میرے عقیدے دا نقصان ضرور ہوندا ہے۔ اگر اسی اس بات نو نہ سمجھیے، عقیدے خراب ہو جائیں گے، اللہ دے سامنے مجرم بن جاواں گے، عقیدے دی معافی نہیں ہوئے گی۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا، وَأَنَا تَارِكٌ فِيكُمْ ثَقَلَيْنِ، میں جا رہا ہاں، لیکن تواڈے اندر دو وزنی چیزاں چھڑ کے جا رہے ہیں۔ سمجھے ہو بات نو، شاید کہ سمجھے، نہیں سمجھے تو اس طرح سمجھو کہ اس ممبر دے اتے میرے تو پہلے خطیب پاکستان سن، جدو او سن ادو میں، جدو او گئے تو پھر میں اس جگہ تے کھڑا ہویا۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا، میں اپنی جگہ تے دو وزنی چیزاں چھوڑ کے جا رہا۔ او کائنات دے لوگو، نبی دے صحابہ نے نبی پاک علیہ السلام دے کولو تعلیم حاصل کی تھی، لیکن جڑے لوگ بعد دے اندر ہونے والے نے نبی پاک علیہ السلام دے وجود تو بعد، اور بات چل پئی ہے تے ایک دو بات عرض کر جاواں، ٹائم دی بھی بڑی پابندی کرنی پینی ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام دے جان تو بعد، انا تارکن، آندے نے میں چھڑ کے جا رہا ہوں، چھوڑ کے جا رہا ہوں تواڈے اندر دو چیزاں۔ اور جدو جنی دیر تک اللہ دے پیغمبر علیہ السلام چھوڑ کے نہیں گئے، ابو بکر خلیفہ بنے، چھوٹی جی بات ہے، لیکن اختلاف اتنا بڑا کھڑا کر دیتا گیا ہے، امت نو محبت دے غلف دے اندر لے آ کے گمراہ کیتا جا رہا ہے۔ لوگوں اللہ دے پیغمبر دے نال محبت کیجئے، لیکن اپنی محبت نو نبی دی اتباع دی غلامی دے اندر رکھ کے کیجئے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے کی فرمایا،
فرمایا وانا تارکن فیکم ثقلین، تسی میرے تو بعد آن والی میری امت دے لوگوں، میں جا رہے ہیں لیکن تواڈے اندر دو وزنی چیزاں چھوڑ کے جا رہے ہیں، قوت والی چیزاں چھوڑ کے جا رہے ہیں، جیڑی میری کمی نو توانو پوریاں کرنگے، جو میرا مقصد ہے، جو میرا منہج ہے، جو اللہ ذوالجلال نے میری ڈیوٹی لگائی ہے، اس ڈیوٹی نو پوریاں کرنگے۔ کیڑی؟ فرمایا اولہما کتاب اللہ فیہ الہدا والنور، اللہ دے پیغمبر علیہ السلام دی زبان، قرآن تے یقین کر، قرآن نال محبت کر، قرآن دے نال پیار کر، قرآن دا ترجمہ پڑھیا کر، تینو ضرورت نہیں پے گی کسے مسلک دی، کسے مذہب دی، کسے مولوی دی، کسے خطیب دی، قرآن دے نال خود تعلق جوڑ۔ فرمایا اللہ دے پیغمبر علیہ السلام نے انہاں دے اندر پہلی کتاب، پہلی چیز فرمایا اللہ دی کتاب ہے فیہ الہدا والنور، جی دے اندر ہدایت بھی ہے تے روشنی بھی۔ اور دوسری چیز اللہ دے پیغمبر علیہ السلام نے کیڑی بیان فرمائی، او دی طرف اگر میں جاواں گا بات لمبی ہو جائے گی۔ اللہ دے پیغمبر نے دے بارے اندر فرمایا فَخُذُوا بِكِتَابِ اللَّهِ وَاسْتَمْسِكُوا بِهَا، اس کتاب نو مضبوطی نال پڑھ لو، اینو پکڑے رکھو اپنے دندہ دے نال، مضبوطی دے نال۔ معنی کیے، مطلب کیے، اے اللہ دی کتاب نو چکیاں وڈنیاں نے، دندیاں وڈنیاں نہیں۔ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے جس بات دا اشارہ فرمایا، آ میرے ویرا ذرا سا تیری زبان دے اندر بات سمجھا جا۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا ہر زیر زبر دی اتے، ہر حرکت دی اتے، اپنی چھوٹیاں باتاں دی اندر بھی اس قرآن دے کولو رہنمائی لے آ جائے، اس قرآن دے کولو پوچھی آ جائے۔ الا انی اوتیت القرآن ومثلہ معہ، فرمایا قرآن دے کولو پوچھیو اور قرآن دے نال جڑی میں او دی مثل دتا گیا، جڑی حدیث ہے میری حدیث دے کولو اپنے مسئلے حل کرایا جائے۔ اللہ ذوالجلال نے قرآن دے اندر بیان فرمایا یا ایھا الذین آمنو، آکھو گے پہلے قرآن دیاں گلاں کر دیو پہ پھر حدیث دیاں باتاں میں کولو کری جا رہے ہو۔ کئی لوگ ایسے بھی آنے جڑے مسئلے نو الجھام دینے، اللہ دے قرآن نے یہ بات دسی ہے، فرمایا یا ایھا الذین آمنو اطیعوا اللہ واطیعوا الرسول فاحذروا فإن تولیتم فإنما علی رسولنا البلاغ المبین۔ اور قرآن نے یہ بات دسی ہے یا ایھا الذین آمنو اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم فإن تنازعتم فی شیء فردوه الی اللہ والرسول ان کنتم تؤمنون باللہ والیوم الآخر ذالک خیر واحسن تاویلا۔ اللہ ذوالجلال نے تے آپ ہی فرمایا نا، آپ ہی اعلان کیتا نا سونیا، انہاں لوگاں نو دس دیو اطاعت کرن اللہ دی اور اطاعت کرن اللہ دے رسول دی۔ اللہ دی اطاعت سمجھ آ گئی اللہ دا قرآن ہے، اللہ دی اطاعت سمجھ آ گئی اللہ دے پیغمبر دی حدیث ہے۔ آکھو گے اپنے کولو گل نہ کرنا نا ویرا، اللہ دے قرآن دی بات ہی، اللہ دے پیغمبر علیہ السلام دے اتے مقدس چٹھی منوان نازل ہوئی تے سونے نے بیان فرمایا من یطع الرسول فقد اطاع اللہ، من یطع الرسول فقد اطاع اللہ۔ اور لوگوں میرے رسول دی اطاعت حقیقت دے اندر میں رب دی اطاعت ہے، اللہ دے پیغمبر علیہ السلام دی اطاعت اللہ دی اطاعت ہے۔ اور رب ذوالجلال نے فرمایا وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ۔ فرمایا لوگوں صراط مستقیم دی اتباع جڑی ہے وہی میرا رستہ جے، وہی میرا طریقہ کار جے، وہی جنت دا راہ جے، وہی جہنم کو بچن دا رستہ جے۔ نبی پاک علیہ السلام نے اس آیت ضمن دے اندر فرمایا، نبی پاک علیہ السلام دے صحابی بیان کر دینے، آمنہ دلال علیہ السلام نے زمین دے اتے ایک لکیر کھچی، خط کھچیا اور او دے چار چفیرے دعا پاسے خط کھچے، جڑے اس لکیر دے نال مل دے جل دینے، اس لکیر دے اندروں نکل دینے۔ آج جس طرح کہیں دینے نا اے چیزاں اے بھی تے قرآن و حدیث سو ہی نکلیاں نے۔ نبی پاک علیہ السلام نے جڑا خط کھچیا نا، ایک لمبا درمیان دے اندر لکیر کھچی، اس لکیر دے نالوں پھر لکیراں دو ادھر کھچیاں دو ادھر کھچیاں، او دے نال مل دیاں جل دیاں۔ بات نو سمجھیے گہرائی دے اندر جا کے، نبی پاک علیہ السلام نے خط کھچے،
تے پھر جڑے دو خط علیحدہ کھچے ہو بھی یہ نالوں ملا کے کھچے نے، یعنی کہ یہ اندروں نکل دینے پہ تے نال فرمایا یہ دروازیاں تے شیطان کھڑا ہے، دروازیاں تے شیطان کھڑا ہے گمراہی دی طرف لے جان واسطے۔ اس اسلام دا نام لے کے، قرآن دا نام لے کے، حدیث پیغمبر علیہ السلام دا نام لے کے اے دے اندروں نکالیا گیا ہے، اے دے اندروں اے دا ثبوت ملدا ہے، اے دے اندروں نکال کے اے جناب قرآن و حدیث دا ماخذ ہے، اے قرآن و حدیث دا مغز ہے، اس انداز نال جڑا نکل جاندا ہے حضرات، نکل گیا، دور نکل گیا۔ آمنہ دلال علیہ السلام نے فرمایا نہ تسی اس طرح نہ کرے آجے وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ، اے نہ رسیاں دی طرف نہ جایا جے بھٹک جاؤ گے۔ اور کائنات دے لوگوں آمنہ دلال علیہ السلام نے کی فرمایا؟ فرمایا نہ رسیاں دی طرف نہ جایا جے، او دی وجہ کی ہے فرمایا یہودیہ دے اندر 71 جماعتاں تے عیسائیاں دے اندر بنی اسرائیل دے اندر 72 تے میری امت 73 دے اندر۔ سمجھیے بات نو، اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا قرآن و حدیث جو جڑا نکل جاندہ ہے، دائیں بائیں نکلدا ہے، اگے پیچھے نکلدا ہے، ساڈا تے نکلدا ہے۔ فرمایا پہلے کسے ایک جماعت ایک مذہب دے 71، دوسرے دے 72 تے میری امت دے 73۔ فرمایا کلہم فی النار الا ملت واحدہ۔ اللہ دے پیغمبر دی زبانی اور میں اپنے کولو بات کر نہیں کردا پیا، نبی پاک علیہ السلام نے فرمایا اے سارے دے سارے جہنم دے اندر جان گئے الا ملت واحدہ۔ ایک جماعت ہوئے گی جڑی جنت دے اندر جائے گی۔ محبت دے نال پیار دے نال گل سن لے، اللہ دے پیغمبر نے فرمایا ایک جماعت ہوئے گی، ایک گروہ ہوئے گا، اے او لوگ جنتی ہون گے، باقی سارے جہنم دے اندر جان گے۔ اور لوگو اللہ ساری امت نو جنت دے دے، منو تکلیف کوئی نہیں، اور سارے دے سارے لوگ جنت دے اندر چلے جان، میں کو جنت دا ٹھیکے دار نہیں، لیکن نبی دے اس منبر تے کھڑا ہاں، اگر گل حقیقت نہیں کرانگا قیامت نو تیرا بھی مجرم ہواں گا، نبی دا مجرم ہواں گا، رب ذوالجلال دا مجرم ہواں گا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا او کائنات دے لوگوں 72 جماعتاں اور جہنم دی طرف دکیلیاں جا رہی نے، ایک جماعت جنت دی طرف جا رہی ہے۔ اور سونیا او کیڑی جماعت ہے، او کیڑے لوگ نے جڑے جنت دے وارث نے؟ تے نبی نے سادے لفظاں دے اندر کوئی گنجل نہیں ہو اور کوئی ول نہیں پائے۔ میرے آقا فرماتے نے ما انا علیہ و صحابی، اج دیتے میں چلنا پیا تے میرے صحابہ چل دینے پہ، اور جڑا طریقہ نبوی ہے تے جڑا طریقہ نبی دے صحابہ دا اوہی جنت دا راہ ہے۔ جڑی بات دی دلیل نبی پاک علیہ السلام دے کولو نہیں ملدی، جڑا معاملہ نبی دے صحابہ دے کولو نہیں ملدا، کائنات دے لوگوں جتنا مرضی قیمتی ہوئے، جتنا مرضی خوبصورت ہوئے، جتنا مرضی دل فریب ہوئے، او چیزاں جڑیاں نے جنت دا راہ نہیں جو ہو سکدیاں، او جنت دی طرف لے جان والیاں نہیں ہو سکدیاں۔ اور ایک اور چھوٹی جی بات کرا شاید کہ بات سمجھ آ جائے، جدو کسے بندے کو کوئی دوست کسے اہل حدیث نو ملدا ہے، وہ کہندا یار تسی رفع الیدین کیوں کر دے؟ کدی کسے اہل حدیث نے بات کہی ہوئے کہ یار میرا ابا کردا میں اس واسطے کر رہا۔ کسے کو پوچھے آ جائے تو نماز دے اندر سورہ فاتحہ کیوں پڑھدا ہے؟ کدی کسے آکھے میرا دادا پڑھدا سی۔ اہل حدیث کدی یہ بات نہیں کہے گا کہ میں رفع الیدین اس واسطے کرنا کہ میرے باپ دادا نے کیتا ہے۔ کائنات دے لوگوں اہل حدیث تا صرف ایک ہی معیار ہے کہ آمنہ دلال علیہ السلام نے جڑا کم کیتا ہے پوری زندگی وہی کرانگا، اور جڑا آمنہ دلال علیہ السلام نے نہیں کیتا کدی بھی اس کام دے قریب جاواں گا۔ اور سوچ لو اللہ دے قرآن نے پہلیاں قوماں دا بھی ذکر کیتا ہے، نبیاں نے دعوتاں دتیاں تے لوگ کہندے سن اسی باپ دادے دے دین چھوڑ دئیے، اسی اپنے بڑیاں دے دین چھوڑ دئیے۔ حضرات میرے کو پوچھ، میرے کو سوال کر کہ میں کیوں رفع الیدین کرنا، میں کیوں سینے تے ہاتھ بننا، میں کیوں سورہ فاتحہ پڑھنا، میں کیوں آمین کہنا، آمین بالجہر دا کیوں قائل ہاں، میں تشہد دے اندر اٹھن لگیا، تیسری رکعت دے اندر پہلی رکعت دے اندر بیٹھ کے کیوں اٹھنا؟ سوال کر۔ میں کدی اس بات دا جواب نہیں دیاں گا کہ میں اپنے باپ دادا نو دیکھے،
میرے مسلک دا ایک ہی جواب ہوئے گا کہ اللہ دے پیغمبر علیہ السلام اس طرح کیتا ہے، نبی دے صحابہ نے اس طرح کیتا ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ دا قول یاد آیا، حضرت عبداللہ بن عمر فرماندے نے لوگو تو انہوں نبی دے صحابہ دے عمل دے اتے، انہاں دے کردار دے اتے، انہاں دے انداز دے اتے یقین نہیں آیا؟ اور اگر تسی دنیا دے اندر کسے دے انداز نو دیکھنا، اللہ دے پیغمبر علیہ السلام دی وفات تو بعد دیئے باتاں نے، وہ اللہ دے پیغمبر تے کائنات واسے رہبر تے رہنما نے فرمایا اگر نقش قدم ہی لینا تے نبی دے او صحابہ دی طرف دیکھئے جنہاں نو اللہ ذوالجلال نے بہترین دل عطا فرمائے، جنہاں نو کائنات دے اندر سب تو بڑا عالم نبی تو بعد بنایا، جنہاں دے دلہ دے اندر کوئی کسے قسم دی رکاوٹ نہیں، کسے قسم دی دکھلاوا اور ایسی بناوٹ والی بات نہیں، جنہاں نو اللہ ذوالجلال نے علم واسے بھی چنیا اور دین دی اگے پھیلاؤ واسے بھی چنیا۔ حضرت عبداللہ بن عمر سوال کر دینے یار تو انہوں نبی دے صحابہ تے بھی یقین نہیں، نبی دے صحابہ دے امداد بھی نہیں، محبت نال پوچھئے، اپنے علماء دین دے کولو سوال کیجئے، اللہ دی کتاب اٹھائیے پڑھئے الف لام میم تو لے کے والناس تکرا، اگر کسے امام دا تذکرہ ہے میں چوٹھا میری جماعت چوٹھی، اللہ دے پیغمبر دی حدیث تو لے کے پہلی وحی تو لے کے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی، اتنی بات بڑی بات کر رہے ہیں حضرات، ذمہ داری دے نال بات کر رہے ہیں، پیدل خبر نہیں چھوڑیا، جاؤ اللہ دے پیغمبر علیہ السلام دی پہلی وحی تو لے کے آخری وحی تکرا وما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحا، اس زبان دے اندروں کسے امام دی تقلید یا کسے امام دی پیروی دا تذکرہ ہوئے آج تو بعد ممبر تے چڑھنا چھوڑ دیا گا۔ ذمہ داری نال بات کر رہے ہیں حضرات، قرآن نے اگر حکم دیتا ہے تو اطاعت رسول دا حکم دیتا ہے، نبی پاک علیہ السلام نے حکم دیتا ہے، اپنی اطاعت دا حکم دیتا ہے، یا پھر میرے آقا علیہ السلام نے تھوڑی جی بات اگے چلائی، فرمایا اے کائنات دے لوگو علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین، میری سنت نو اپنایا جے، میرے صحابہ دی سنت نو اپنایا جے، فرمایا کائنات دے لوگو کل امتی یدخلون الجنت الا من ابا، قیل ومن ابا، قال من اطاعنی دخل الجنہ ومن عصانی فقد ابا، نبی دی حدیثی اللہ دے پیغمبر فرما رہے نے، فرمایا کائنات دے لوگو ساری دنیا جنت دے اندر جائے گی اور ساری دی ساری امت ہے جنت دے اندر جائے گی، لیکن وہ بندہ جنت دے اندر نہیں جائے گا اور جنہیں جنت سے جان تو انکار کر دیتا، سوال کیتا سونیا کیڑا بد نصیب ہے اور جڑا جنت دے اندر جان تو انکاری ہے، نبی پاک علیہ السلام فرما دینے من آسانی، اور جڑے بندے نے میری نافرمانی کی تھی اور جنہیں میری نافرمانیاں کی تھیاں وہ جہنم دے اندر جائے گا، جنت دے اندر نہیں جا سکے گا، جنت دے اندر جان واسے معیار ہے من آتانی دخل الجنہ، اور میری جنت ملے گی میری اطاعت دے اندر، تلک حدود اللہ ومن یطع اللہ ورسولہ یدخلہ جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ذالک الفوز العظیم۔ فرمایا اطاعت کرو گے فرما برداری کرو گے، اطاعت فرما برداری دے بدلے دے اندر اللہ دی جنت نہراں والی بہاراں والی ملے گی، اور جنہیں نافرمانیاں کیتیاں پیغمبر علیہ السلام دے رستے نو چھوڑیا، اللہ دے پیارے پیغمبر اللہ دا قرآن کی اعلان کردہ پیا، رب ذوالجلال فرماندے نے وَيَوْمَ يَعُزُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ، اور نہ کر لیں تے حرج کیے، اور میری دعوت تے غور کر لیں اور میرے الفاظ سے غور کر لیں، آندہ جس طرح بھی کر لئیے تے حرج کیے اور پڑھدا تے قرآنیاں، اگر امامہ دی گل نو مننا تے او بھی تے دین دی گل ہی دس دینے، اور جدو امام دی بات نبی ٹکران دی اور کہے گو دین نہیں جا، اور دین ہو یہ جڑا مصطفیٰ دی زبان چو نکلیا، اور دین ہو یہ جڑا قرآن دے میں کرانگا تے کی ہوئے گا، اور قرآن کہندہ کچھ نہ کوئے گا تے کی ہوئے گا تیرے منظر کو، فرمایا وَيَوْمَ يَا لَيْتَنِ اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا لَقَدْ أَضَلَّنِي وَقَالُوا
فرمایا قیامت والے دن اپنے ہتھاں تے چکیاں وڈے گا، دندیاں وڈے گا، کاش میں دنیا دے اندر اللہ دے رسول نو چھڑ کے کسے ہور دی اطاعت نہ کیتی ہوندی۔ اوتھے پچھتایا پھر کسے کام ہونا، اوتھے پچھتایا کو فائدہ ہونا۔ تسا آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا آمادی، اج تے نیوی پا لئی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی، تے جنوں ملے حضوری آقا دی، جنوں ملے حضوری آقا دی، کی لوڑے انہوں غلاماں دی، آمن حدیث پیغمبر دی، میری دعوت کی غور کر، آمن حدیث تینوں عظمت میں سلاماں دی۔ اللہ دی جنت ہوئے گی، تو گزریا ہوئے گا، فرشتہ کھڑا ہوئے گا، کہے گا سلام علیکم طبتم فادخلوہا داخلین، تیری عظمت نو سلام، تیرے انداز تو سلام، تیری رفاقت تو سلام، تیری فرما بداری تے سلام، تیری مہمان نوازی تے سلام، تو عظمت نہ لایا، تو عزت نہ لایا، تو شان نہ لایا، تینوں اسی سلام پیش کرنے آ۔ میرے بھائی حدیث نو من لے، اللہ دے قرآن نو من لے، دنیا دے اندر بھی تینوں سلام ہے، آخرت دے اندر بھی سلام ہے۔ اگر قرآن و حدیث نو چھوڑ کے دوسرا رستہ تلاش کرے گا، اللہ دے پیغمبر دی زبانوں گمراہ ہو جائے گا، رسوا ہو جائے گا۔ دنیا دیاں رسمہ رواجاں دی اگر تھوڑا جہا میں بھی ایدی طرف نظر دوڑاواں نا تے گمراہی گمراہی، لڑائی لڑائی، پریشانی پریشانی، اختلاف اختلاف، آندہ کرنا تے نہیں چاہتا، برادری والے جین ہی نہیں دیندے، رشتہ دارہ کو لوگ کھادا کھواواں نہیں تے کراں کی۔ حضرات صرف اور صرف قرآن و حدیث اور پیغمبر علیہ السلام دی اتباعی ساڑھے واسطے دنیا آخرت دے اندر عزت دا باعث ہے۔ اللہ کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادن المحبت کر کے ادت عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔